وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية من بعض بعضها من بعض والله سميع عليم إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله حضرات گرامی قدر انتہائی واجب الاحترام عزیز بھائیوں دوستو السلام علیکم
اللہ رب العزت دے پاک کلام دے وچوں تیسرا پارہ ہے سورہ آل عمران ہے۔ اور آیت نمبر 32، 33، 34، 35، 36 تک میں آپ حضرات کی خدمت کے اندر قرآن کریم تلاوت کرن دی جو سعادت حاصل کی تھی، میری دعا ہے کہ رب العالمین سانو سارے قرآن کریم پڑھن دی، سمجھن دی، عمل دی توفیق عطا فرمائے۔ ماہ سفر اسلامی سال کا دوسرا مہینہ ہے، اور اس مبارک مہینے کے اندر بہت ساری نیک ہستیاں اولیاء کرام کا مثال ہے۔ لاہور کے اندر بر صغیر پاک و ہند کے اندر بہت بڑی ہستی حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ، آپ کا بھی یوم وصال ہے۔ اسی طرح حضرت پیر میر علی گوڑرا شریف والے، اسی طرح حضرت امام اہل سنت شاہ احمد رضا خان بریلوی، آپ کا عرس مبارک بھی اس مہینے کے اندر منایا جاتا ہے۔ اسی طرح حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ، آپ کا بھی عرس مبارک اسی مہینے کے اندر منایا جاتا ہے۔ اور آج میری کوشش ہے کہ بہت سارے حضرات جو یہ کہندے رہے کہ اولیاء کرام کچھ نہیں کر سکتے، انہاں دے کول نہ جایا کرو، انہاں دے کول نہ بیٹھیا کرو۔ میں قرآن وچوں ثابت کرنا چاہنا کہ جس جگہ پہ اللہ دا ولی بیٹھ جائے اس جگہ پہ اللہ دیا رحمتاں کا نزول شروع ہو جاتا ہے۔ تاریخ دے اندر ایک ہنہ نامی عورت گزری جو بہت بڑی نیک ولی اللہ صالحہ تھی۔ اس دے خامد دا نام سی عمران۔ تاریخ اسلام کے اندر دو عمران ایسے گزرے کہ جنہ کا ذکر اللہ کے قرآن نے کیتا ہے۔ ایک عمران حضرت عیسیٰ علیہ السلام کے نانے کا ذکر ہے، اور ایک عمران جو ہے حضرت موسیٰ علیہ السلام کے والد کا ذکر ہے۔ یہ دو ہستیاں ایسی ہیں، اور قرآن نے کیا کہ ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین، کہ اللہ نے چن لیا ہے آل آدم نو، اور اللہ نے چن لیا ہے آل نوح نو، اور اللہ نے چن لیا ہے آل ابراہیم نو، اور اللہ نے چن لیا ہے آل عمران نو۔ قرآن کریم فرقان حمید کہہ رہے ہیں
کہ حضرت ہنہ ایک بہت بڑی نیک ولی اللہ صالحہ نیک عورت سی، لیکن اولاد تو معروم سی، بانج سی، اولاد نہیں سی۔ خامد دا نام عمران سی۔ ایک دن حضرت ہنہ بیت المقدس چلی گیا جو 1,24,000 انبیاء دا کعبہ ہے، اور جا کے کہنے لگیاں کہ اے پروردگار عالم، اذ قالت امرأۃ عمران انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی، کیا کہ مولا میں تیرے گھر وچ کھڑے ہو کے منت من رہی ہوں۔ منت مننا اسلام دے اندر جائز ہے، اور منت آپ نے کی منی کہ یا رب العالمین جے تو مینوں اولاد دیویں، بیٹا دیویں، میں تیری گھر دی خدمت واسطے وقف کر دیاں، بیت المقدس کی خدمت واسطے وقف کر دیاں۔ اذ قالت امرأۃ عمران انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی، کیا کہ مولا میری خواہش ہے، میری آرزو ہے، میرا سوال ہے، اگر مینوں بیٹا دیویں، میں تیرے گھر بیت المقدس کی خدمت واسطے، صفائی واسطے، امامت واسطے وقف کر دیاں گی۔ اللہ دا قرآن کہہ رہے ہے فتقبل منی، اللہ نے وہ دعا قبول فرما لی۔ انک انت السمیع العلیم، کیونکہ سنن والا بھی ہے اور جانن والا بھی ہے۔ اگے قرآن کہہ رہے کہ فلما وضعت لها، فلما وضعت قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت ولیس الذکر کالانثى، قرآن کہہ رہا ہے کہ حمل ٹھہر گیا اور 9 مہینے تو بعد اللہ نے بیٹے کے بجائے بیٹی عطا فرما دی، بیٹی پیدا ہوگی، اور جس ویلے بیٹی پیدا ہوئی تو آپ پریشان ہو گئیاں کہ مولا میں تے بیٹا منگیا سی لیکن تو بیٹی عطا فرما دیتی۔ قرآن کہہ رہا ہے کہ فلما وضعت ولیس الذکر کالانثی، کہ اے مریم پریشان نہ ہو، اے عام بیٹیاں ور گئے، بیٹی نہیں، بلکہ اللہ نے ایدے ککھ وچوں، ایدے پیٹ وچوں ایک نبی نو جنم دینا ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ قرآن کریم کہہ رہے رشید صاحب، اللہ آپ کا سفر قبول فرمائے، سارے لاہور کے ساتھی نے، کہ حضرت ہنہ ایک عورت سی نیک اور صالحہ، اولاد نہیں سی، انہیں ایک دن منت من لی اللہ دے گھر بھی جا کے بیت المقدس کہ مالک تو مینوں اولاد دے گا، میں تیرے گھر دی خدمت واسطے وقف کر دیں، بیٹا دیں گا۔ لیکن شان قدرت اللہ نے وہ دعا قبول فرما لی، اور جب وہ دعا قبول ہوئی اللہ نے بیٹے دی جگہ قرآن کہہ رہا کہ انہوں بیٹی عطا فرما دی۔ اور پھر مولا کہہ رہا ہے جب آپ پریشان ہوئیاں کہ یا اللہ میں تے پتر منگیا سی پر تو دھی دے چھڑی، یہ عورت کیوں خدمت کرے گی؟ رب نے کہا کہ اے میری بندی فکر نہ کر، وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمْ، کہ لوکی تے اپنے تیاں دا نام فرش تے رکھ دینے، میں تیری تی دا نام عرش تے رکھ دے ہوں۔ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمْ، کہ میں تیری تی دا نام
فرشتے نہیں عرش تے رکھیا ہوا ہے۔ اور تاریخ دے اندر سوائے مریم تو قرآن کریم دے اندر کسی عورت دا نام نہیں آئے، اور 12 مہینے نے اسلامی سوائے رمضان تو کسی مہینے دا ذکر قرآن وچ نہیں آئے۔ اسی طرح 1,44,000 اصحاب ہے، انہاں سارے صحابہ وچوں ایک صحابی دا ذکر ہے قرآن دے اندر، او دا نام سی حضرت زید، او دا ذکر اللہ نے قرآن دے اندر کیا۔ حضرت سیدہ مریم دی والدہ حضرت حنا آپ نے کپڑے دے اندر لپیٹیا اور بیت المقدس چلی گئیاں، جو 1,24,000 انبیاء دا گھر، جدو لے کے گئیاں حضرت سلیمان نبی دا زمانہ سی، اور سلیمان نبی حضرت مریم دے سکے خالو سن۔ تمام اصحاب جو سن تورات لکھ رہے سن بیٹھ کے صحن دے اندر، جدو انہاں دیکھیا کہ حضرت حنا ایک خاتون لے کے آئی، بچی لے کے آئی، تو تمام کٹھے ہو گئے۔ حضرت حنا نے کہا کہ میں یہ منت منی سی کہ جے مولا بیٹا دے گا، بیت المقدس کی خدمت کرے گا، صفائی کرے گا، جماعت کرائے گا، اذان پڑھے گا، لیکن یہ بیٹی ہے۔ اللہ نے کہا کہ مریم اے حنا پریشان نہ ہو، اے عام بیٹیاں ورگی بیٹی نہیں، بلکہ اے دے وچوں میں ایک نبی پیدا فرماؤں گا۔ حضرت مریم نو لے کے بیت المقدس آئیاں، حضرت زکریا نبی نے دیکھیا، زیارت کی، اصحاب نے زیارت کی، ہر ایک دی خواہش ہوئی کہ میں دی خدمت کراں گا، میں دی خدمت کراں گا، میں نو پالاں گا۔ قرآن کہہ رہا ہے کہ حضرت زکریا نے کہا کہ میرا حق سب تو زیادہ ہے، کیونکہ میری یہ سالی دی بیٹی بھی ہے، اور میں بیت المقدس دا امام بھی ہاں، خطیب بھی ہاں، متولی بھی ہاں، میرا حق سب تو زیادہ ہے۔ اللہ دا قرآن کہندا ہے کہ حضرت زکریا علیہ السلام نے کیا کبھی ایسا کرو جنہ کلمہ نال تسی تورات، زبور، انجیل لکھ رہے سو، جو کلم سن، انہاں کلمہ دے نال تسی ایسا کرو کہ اے سامنے سمندر ہے، اس دے اندر سٹو، جیدہ قلم تر جاوے وہ اس بچی دی پرورش کرے گا، کیونکہ نبی سن انصاف کرنا چاہتے سن۔ تمام اصحاب نے اپنے اپنے قلم جو سن سمندر دے اندر سٹ دیتے، تمام دے قلم ڈوب گئے، لیکن اللہ دے نبی حضرت زکریا علیہ السلام دا جو قلم سی وہ تیر گیا، اور تیریا بھی ایسا کہ جس پاسوں پانی آ رہا سی اس پاسے وہ قلم جو سی چلنا شروع کر دیتا۔ القصہ کہ حضرت مریم دی پرورش حضرت زکریا دے حصے وچ، اور حضرت مریم کون سی؟ عیسیٰ نبی دی ماں بنن والی۔ اللہ دا قرآن کہندا ہے کہ حضرت زکریا نے حضرت مریم نو لیا، اور لین تو بعد مسجد دے اندر ایک حجرہ سی، اس حجرے دے اندر ایک محراب سی، آپ نے اس حجرے دے اندر لٹا دیتا، اور آپ دی خدمت تواضع شروع کر دیتی، اور جدو آپ کی خدمت تواضع شروع کر دیتی تو حضرت مریم دی پرورش شروع ہوئی۔ حضرت زکریا علیہ السلام آپ بھی نبی سن، آپ دے بیٹے بھی نبی، باپ بھی نبی۔ آپ نے جدو جانا تے دروازہ بند کر دینا، اور سیدہ مریم اس حجرے دے اندر آپ پرورش پا رہی ہیں۔
قرآن کہہ رہا کہ حضرت زکریا علیہ السلام سیدہ مریم نو بن کر کے گھر چلے گئے. جب گھر چلے گئے کئی دن گزر گئے, یاد نہ رہا, خیال نہ آیا کہ معصوم بچی ہے اور حجرے دے اندر بند ہے, نہ دانی ہے نہ پانا ہے, کچھ نہیں دے کے آیا. اللہ دا قرآن کہہ رہا ہے کہ حضرت زکریا علیہ السلام نے جدو کئی دنوں تو بعد یاد آیا تو آپ تشریف لائے, اور جدو آپ تشریف لائے تو آپ نے دروازہ کھولیا, اور اللہ دا قرآن کہہ رہا ہے فَتَقَبَّلَهَا رَبُّهَا بِقَبُولٍ حَسَنٍ وَأَنبَتَهَا نَبَاتًا حَسَنًا وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا قَالَ يَا مَرْيَمُ أَنَّىٰ لَكِ هَٰذَا قَالَتْ هُوَ مِنْ عِندِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَرْزُقُ مَن يَشَاءُ بِغَيْرِ حساب. اللہ کے نبی حضرت زکریا علیہ السلام نے جب دروازہ کھولیا, کلما دخل علیہا, آپ داخل ہوئے, کلما دخل علیہا زکریا المحراب, آپ نے نظر اٹھائی تو جس محراب دے قریب سیدہ مریم لیٹیاں ہوئی سن, آپ دے دائیں اور بائیں اتنا رزق رکھیا سی, اور ایسے پھل ایسی نعمتاں جو حضرت زکریا نبی نے ساری زندگی نہیں دیکھیاں نہ چیک کی تھیاں. اللہ دے نبی کہہ رہے ہیں کہ میں جب حجرے دے اندر داخل ہویا کلما دخل علیہا زکریا المحراب وجد عندہا رزقا, کہ میں کی دیکھنا کہ دائیں بھی رزق ہے, بائیں بھی رزق ہے, سامنے بھی رزق ہے اور پیچھے بھی رزق ہے, اور ایسا رزق جڑا ساری زندگی میں ویکھیا بھی نہیں کھادا بھی نہیں. اللہ دا قرآن کہہ رہا ہے, اللہ دے پیارے پیغمبر حضرت زکریا نبی حضرت مریم نو کی کہہ رہے ہیں, قال یا مریم انّا لکی ھذا قالت هو من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب. حضرت زکریا کی کہہ رہے ہیں کہ اے سیدہ یہ تے دس اے رزق کتھوں ہے, دائیں بھی رزق ہے, بائیں بھی رزق ہے, سامنے بھی رزق ہے, اور ایسا رزق جڑا ساری زندگی ویکھیا بھی نہیں اور کھادا بھی نہیں, اور پھر حجرے وچوں خوشبو آ رہی سی, خیال سی کہ حضرت مریم وصال نہ پا جائے, فوت نہ ہو گئی ہوئے, کئی دن کھانا نہیں دیتا, لیکن اللہ بے نیاز دی شان تو قربان جائیے, رازق جو ہے ساری کائنات دا مالک ہے, جنہوں زندگی عطا فرمائے, جنہوں شان عطا فرمائے, وہ بے نیاز نے. دریاواں دے اندر مچھلیاں نو روزی دے رہے, پتھراں دے اندر کیڑیاں نو روزی دے رہا ہے. حضرت سیدہ مریم نے جدو زکریا دا سوال سنیا کہ رزق کتھوں آیا ہے, اللہ دا قرآن کہہ رہا ہے ہوا من عند اللہ, اے میرے تے سوال کرنے والے رزق میرے اللہ نے بھیجا ہے, اے رزق میرے اللہ نے بھیجا ہے. حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دی گل میں سنا دیا کہ آپ ایک باری پہاڑاں وچوں گزر رہے سن, آپ نے دیکھا کہ ایک بہت خوبصورت پہاڑ ہے, پتھر ہے, آپ انہوں دیکھتے رہے, تھوڑی دیر بعد وہ پتھر پھٹ گیا اور اندر اللہ دا ولی برآمد ہوئے, اور وہ ہاتھ دے اندر انگور دا گوشہ سی.
दूसरा नबी हैरान हुए, आपने क्या हो बंदे खुदा, इस पहाड़ के अंदर कितने साल पौने? उसके हजूर मैनू तो 400 साल गुजर गए, 400 साल गुजर गए। सोची पै गए पैगंबर, ये खांदा कितों होगा ते पींदा कितों होगा? उस बंदे खुदा ने किया, मेरे ते सवाल करने वाले, मेरा तवक्कल मेरे रब दे उत्ते, वो मैनू पानी भी घल रहा, रोटी भी घल रहा, रिजक भी कर रहा है। उसके इस पहाड़ के अंदर की ना आया, उन्हें क्या एक दिन मैं दुआ मंगी सी कि या अल्लाह ऐसा मौसम अता फरमा, या तू हो या मैं हो, तीसरा बंदा कोई ना होवे। अल्लाह ने मेरी दुआ कबूल कर ली, मैं इस पहाड़ के अंदर आ। हजरत ईसा पैगंबर कहते हैं कि बड़े बड़े पहाड़ देखे, पर उस पहाड़ जैसा मैं कोई पहाड़ नहीं देखा, बड़ा खूबसूरत सी। अल्लाह के बंदे ने किया, ये पहाड़ का कमाल नहीं, रब दे वली का कमाल है। जेड़ा बंदा इसके अंदर रह रहा ओदा कमाल है। और एक और वाकया सुनो कि हजरत सैयदना बिलाल हबशी रजी अल्लाह तआला अन्हु, आप दा तज़किरा पिछले जुमे के अंदर भी मैं किया। जदों आप जवान हुए, एक दिन बारगाह मुस्तफा के अंदर गए, हजूर ने फरमाया कि बिलाल तू शादी क्यों नहीं करता? अर्ज की थी हुजूर मैं शादी ते करना चाहना, पर देंदा कोई नहीं। हजूर ने फरमाया क्यों? उसके हजूर मैं जदों दा तुहाडा दामन फड़िया ने, मेरे अपने भी ते बगाने भी मेरे नाल नफरत करन लग पे। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया क्या किसी दे घर रिश्ता है? हजूर है मेरी चाची दे घर रिश्ता है। सरकार ने फरमाया कि जा मंग ले। अर्ज की हुजूर हो तो मैनू गली विचों नहीं लंघन देंदे। हजूर ने फरमाया कि बिलाल अगे अपनी मर्जी नाल जांदा सी, अज मुस्तफा की मर्जी नाल चला जा। मिलके आखो सुभान अल्लाह। अगे अपनी मर्जी नाल जांदा सी, अज मुस्तफा की मर्जी नाल चला जा। हजरत बिलाल हबशी आप जदों गए रिश्ता मंगन वास्ते चाचे के दरवाजे ते, और जाके दरवाजा बजाया, अंदरों चाची निकली। उसके बिलाल किवें आए हैं? आपने क्या मैं रिश्ता मंगन वास्ते आया। उस चाची ने क्या गल सुन बिलाल, अपना रंग वेख ते मेरी धी दा रंग वेख। इतनी देर के अंदर अंदर धी भी आ गई। कहने लगी मां की गल हो रही है? उसका पुत्र तुहाडा रिश्ता मंगन वास्ते आए, और मैं लुकिया कि तू अपना रंग वेख और मेरी धी दा रंग वेख। अंदरों नौजवान लड़की बोली, कहने लगी मां इन हुसन दे ताने ना मार, जे हुसन वेखना ते मदीने वाले दा जाके देख ले, जिन्हें नू घलिया वे ने ओदा जाके वेख, इनू ना वेख, ओनू वेख जिन्हें नू घलिया वे। और मेरे सुल्तान पाक फरमा देने के दे बिस्मिल्लाह इसमें अल्लाह दा ये भी कहना ए भारा ते नाल शफात सरवर आलम ते छुट सी आलम ए सारा अब्दो बेहद दाऊद नबी ते जिस दा एडे बसारा हूं ते मैं कुर्बान उतना तो बाहो ते जिन मिल आए नबी सहारा।
اور میاں صاحب نے بھی بڑی خوبصورت ترجمانی کی تھی حسن والے جی تے بے حسن والے. آپ فرماتے ہیں کہ چاہے کتنا بھی حسن کیوں نہ ہو آخر ایک دن اس مٹی دے اندر سمانا ہی سمانا. آپ فرماتے ہیں لکھ بہار حسن دی لکھ ہزار بہار حسن دی تے اندر خاکی سمانی لا پریتی محمد بخشا تے جگ وچ رہے کہانی. میاں صاحب فرماتے نے کہ حسن والیاں نو نہ ویکھیا کر انہاں دے دلاں نو ویکھیا کر. فرماتے نے لکھ ہزار بہار حسن دی اندر خاک سمانی اور لا پریت محمد بخشا تے جگ وچ رہے کہانی. یہ وہ دلال پریت لا تے مرن تو بعد بھی لوکی تیرے گیت گایا کر. اور پھر اگے آپ کہندے نے کہ جس پاندے دا تو عاشق ہو اور جس پاندے دا تو عاشق ہو تے کی تیری دانائی اس عاشق ہو محمد بخشا جسے خدائی بنائی. فرماندے نے کہ جس پانڈے دا تو عاشق ہویا تے کی تیری دنائی تو اس کا عاشق ہو محمد بخشا جن نے صورت بنائی. صورت خدا نے بنائی اور اس صورت دے اندر نور میرے مصطفیٰ نے پایا. اور میرا عقیدہ ہے کہ جنہوں نے حضور نہ لا لی اللہ دی قسم کوئی داتا علی حجویری بن گیا کوئی غوث پاک بن گیا. یہ اللہ دے بندے ہیں. تو میں قرآن وچوں دسنا چاہتا سی کہ جڑے آندے نے کہ اللہ دے بندیاں کو کچھ نہیں ملتا. حضرت امام شافعی رحمۃ اللہ علیہ بہت بڑے امام ہوتے. آپ کہندے نے کہ زندگی بھی جدوں بھی میرے کو مشکل پیش آئی تو میں امام اعظم دے روزے پہ چلا جا کے اسے وضو کر کے نوافل پڑھے اللہ کا قرآن پڑھیا اور امام اعظم دے سر کے دعا مانگی عرش والے نے میری دعاؤں کو قبول فرما لیا. اللہ دے ولیاں کل جدو جاؤ با وضو ہو کے جاؤ نہیں اسواف کر کے جاؤ جا کے بہ جاؤ. وہ قبراں دا طواف نہیں کرنا قبراں نو سجدے نہیں کرنے قبراں نو چومنا نہیں بلکہ نیڑے ہو کے بہ جاؤ استغفار پڑھو درود پاک پڑھو قرآن پاک اور پھر دعا کرو کہ یا اللہ اس ولی دے صدقے اس پیارے دے صدقے میری دعا قبول رب تہاڈیاں دعاواں قبول کرے. قرآن کہہ رہا ہے کہ حضرت زکریا نبی نے جدو ویکھیا نے کہ بھئی میں تو حجرہ بند کر کے گیا سی 5 دن بعد آیا یہ 4 دن بعد آیا تو میں حضرت مریم دے حجرے بھی جا کے ویکھیا تو بے موسم پھل پے جنہ کا موسم ہی کوئی نہیں اور ایسے پھل کے خوشبو آوے. اللہ دے نبی حضرت زکریا علیہ السلام بے اولاد سن اولاد نہیں سی. آپ دی عمر 120 سال دی ہوگی. توجہ سنو میں اللہ دے قرآن وچوں سنا کہ حضرت زکریا علیہ السلام دی جو عمر سی 120 سال ہوگی. جدو آپ دی عمر 120 سال دی ہوئی بیوی دی عمر 98 سال دی ہوئی 2 کٹ 100 سال. حضرت زکریا نبی دے دل وچ خیال آیا کہ یار وہ بڑا کریم ہے کہ بے موسم پھل دے سکتا ہے حضرت مریم نو تو مینوں کیوں نہ اولاد دے گا مینوں کیوں نہ اولاد دے گا. اولاد نہیں سی آپ دے گھر حضرت زکریا نبی دے گھر. اللہ دا قرآن کہہ رہے ہے کہ حضرت زکریا علیہ السلام اس حجرے دے بوئے تے کھڑے ہو گئے
جتھے اللہ دی بندی حضرت مریم لیٹیاں ہوئیاں سن، اور مریم اللہ دی ولیہ سن، حضرت عیسیٰ نبی دی ماں سن، آپ نیک و صالحہ عورت سی۔ مریم دا معنی خادمہ ہے، عابدہ ہے، زاہدہ ہے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے کہ حضرت زکریا علیہ السلام دا یہ عقیدہ پکا بن گیا، پختہ ہو، انہیں کہا بے نیاز جی حضرت مریم دا اجرا بند ہوئے، بوہا بند ہوئے، تالا لگیا ہوئے، اندر تو رزق بھیج سکنے تو مینو کیوں نہیں اولاد دے سکتا؟ اللہ دا قرآن کہندا ہے کہ حضرت زکریا علیہ السلام کھڑے ہو اور کہنے لگے ہنالک دعا زکریا زکریا رب قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك أنت السميع العليم۔ اللہ دے پیارے پیغمبر حضرت زکریا علیہ السلام اللہ دی عدالت دے اندر کھڑے نے، اللہ دی بندی دے کول کھڑے نے اور کہہ رہے نے کہ ساری کائنات دا مالک بھی تو ہے، مشرق دا مالک تو، مغرب دا مالک تو، شمال دا مالک تو، جنوب دا مالک تو، آسمان دا مالک تو، زمین دا مالک تو، چاند و سورج دا مالک تو، انسان دا مالک تو، فرشتیاں دا مالک تو، جنہ دا مالک تو، جنت دا مالک تو ہے، دوزخ دا مالک تو ہے، راتاں دا مالک تو ہے، دینہ دا مالک تو ہے، زندگی دا مالک تو ہے، موت دا مالک تو ہے۔ اللہ دے نبی کہہ رہے ہیں ہنالک دعا زکریا رب قال رب هب لي من لدنك ذرية طیبہ۔ اے مولا میرا ایک سوال ہے کہ میری ذریت وچوں اپنی بارگاہ وچوں مینوں اولاد عطا فرما دے۔ حضرت زکریا کہہ رہے ہیں، اور اللہ دا قرآن ہے تیسرا پارہ، قرآن کہہ رہا ہے کہ اللہ نے آپ دی دعا قبول فرمائی، رب نے دعا قبول کر لی۔ پھر آپ نے کہا کہ یا اللہ میری تے کمر بھی ٹیڑھی ہو گئی ہے، بڈھی میری بڈھی ہو گئی ہے، اونج بھی باندھ ہے، اولاد کتنے ہوئے گی؟ رب نے کہا کہ گلاں تو ساری کائنات دے مالک نال کردا پیا میں، اے میرے واسطے کوئی مشکل کام نہیں۔ فرمایا کہ زکریا پیغمبر مبارک ہوئے، یا اللہ قاضی مبارک، فرمایا کہ پتر تیرا ہوئے گا، نبی میرا ہوئے گا۔ رب نے کہا کہ پیارے پیغمبر پتر ایسا دیواں گا کہ پتر تیرا ہوئے گا اور نبی میرا ہوئے گا۔ پھر دوجی گل رب نے کہی کہ سونیا کوئی تے اپنے پتراں دا نام فرش تے رکھدا ہے، میں تیرے پتر دا نام عرش تے رکھ چھڈیا۔ اللہ دا قرآن سنو، فنادته الملائکۃ وهو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ فرمایا کہ پیارے پیغمبر مبارک ہوئے، یا اللہ قاضی، فرمایا کہ میں تیری دعا قبول کر لئی، میں تیری بیوی نو حاملہ کر چھڑیا ہے، یا اللہ میری تے بیوی باندھ ہے، 98 سال ہو دی عمر ہے، کس طرح اولاد ہوئے گی؟ فرمایا کہ مالک میں ہوں، خالق میں ہوں، جنوں چاہواں میں زندگی عطا فرما دیا، جنوں چاہواں میں موت عطا فرما دیا۔ فرمایا کہ زکریا پیغمبر تیرا بیٹا بھی اتنا حسین ہے کہ بیٹا تیرا ہوئے گا تے نبی میرا ہوئے گا۔ فرمایا کہ زکریا پیغمبر میں تینوں اتنا عظیم بیٹا دین لگیا ہاں کہ تیرے بیٹا دا نام لوگ تے اپنے پترا دا نام فرشتے رکھ دے لے، میں تیرے پتر دا نام فرشتے رکھ دیا۔ یحییٰ کہ میں تیرے پتر دا نام یحییٰ نبی رکھ دیا، اور ایسا نیک اور صالح پتر ہوئے گا،
जिंदगी भर किसी औरत नूं नहीं देखेगा। आपने कहा कि या अल्लाह कोई निशानी दस कि वाकई में पुत्र देन लगे। रब ने कहा कि पैगंबर 3 दिन तक किसी ने गल नहीं करनी, 3 दिन तक किसी ने गल नहीं करनी, ना किसी वाल तकने। तू मैनू वेखी जाई, मैं तेनू वेखी जावांगा। हजरत ज़करिया अलैहिस्सलाम ने जब रब दा पैगाम सुन लिया, अल्लाह ने तारीख के अंदर 2 बच्चे ऐसे पैदा हुए ने कि जेड़े 6-6 महीनों के पैदा हुए। एक हजरत याहया अलैहिस्सलाम ते एक हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम। ये तारीख के अंदर 2 शहजादे ऐसे सन। और समझते हो कि 6 महीने का बच्चा ओदा बचना मुश्किल है, लेकिन रब ने कहा कि जिन्हों मैं बचावा उन्होंने कौन मार सकता, और जिन्हों मैं जिंदगी देवा उन्होंने कौन मार सकता है। हजरत याहया अलैहिस्सलाम 6 महीने बाद दुनिया के अंदर आ गए, और आप इतने हसीन सन कि दुनिया दूरों दूरों आके आपका हुस्न वेख लिया। और हजरत ज़करिया अलैहिस्सलाम अल्लाह के बरगजीदे बंदे सन। आप कौम नू तबलीग कर रहे सन, और तबलीग करते करते कौम आपके खिलाफ हो गई, मुखालफ हो गई, आपको मारना चाहा। आप उस मजमे विच दौड़े, सामने एक दराखत सी। अल्लाह के नबी ने उस दराखत को क्या मैनू पनाह दे। दराखत के 2 हिस्से हो गए, एक कुरान है। अल्लाह के नबी अंदर चले गए, दराखत बंद हो गया। दराखत इस तरह बंद हो गया, शैतान और शैतान की कौम लभदी रही, तलाश करती रही। ज़करिया पैगंबर आए सन, लेकिन ना जाने किस तरफ चले गए। आखिर शैतान ने क्या भाई मैं तुहानू निशानदेही करना, ऐ जेड़ा सामने दराखत ये अंदर ले। कौम ने कहा बेवकूफ ये अंदर किवें जा सकते। शैतान ने कहा वो आम बंदा नहीं, अल्लाह का नबी है। जेड़ी गल करदा सी रब ओदियां गल्लां पूरियां करदा है। अल किस्सा के शैतान ने कहा कि जाओ आरा बनाओ। दुनिया की तारीख के अंदर सब तो पहले जड़ा आरा बनया हजरत ज़करिया नू चीरन वास्ते उस वक्त बने। जिस वेले आरा बनाया और आरा बना के शैतान ने कहा कि ऊपरों शुरू करो। एन जदों उस दराखत नू चीरते आप दे सर तक आए, अल्लाह के नबी दे सर दे अंदर जदों कुछ जख्म हुए, आपने उफ की। आसमानों आवाज आई कि पैगंबर उफ न कर, तू दराकत को पनाह मंगी सी, दराकत ने पनाह दे। हुण मैं तेरा काम करांगा, पूरा ही करांगा। काश के तू कहंदा कि मौला मैनू पनाह दे, मेरी हिफाजत करते, मैं तेनू आसमाना ते उठा लेंदा। तारीख ने लिखा कि हजरत ज़करिया पैगंबर नुआरे नाल चीर छड्डी, लेकिन आपने उफ ना की, क्योंकि पैगंबर नबी रसूल जेड़ा है अल्लाह की रजा के ऊपर राजी। और अल्लाह के जेड़े बंदे ने हमेशा उन्होंने कोशिश होती है कि जिवें मेरा सोना राजी मैं उंज राजी। आखिरी बात, हजरत मूसा अलैहिस्सलाम ने एक दिन कहा कि या अल्लाह मैं तेरे यार को मिलना चाहना, तू आप एडा सोना, तेरा यार कितना सोना। मूसा नबी ने किया। रब ने कहा कि फला पहाड़ा भी चला जा, मेरा यार उत्थे मौजूद है। मूसा अलैहिस्सलाम जदों गए, आपने देखा कि दोपहर का वक्त सी, बंदा जमीन पे पिया, गरम रेत, और गरम रेत के ऊपर वो बंदा एक दरवेश पिया लम्मा।
وہ جسم دے اندر کوڑ سی، کیڑے پے، سارا جسم بیکار سی، لیکن وہ دے لب ہل رہے سن۔ اللہ دے نبی نے کیا، وہ بندیا سلام کیتا تے انہوں پوچھا کہ رب دیا بندیا مینوں یہ دس ہے وہ سارا جسم تیرا بیکار ہے، کوڑ پئی ہوئی، کیڑے پے نے، تے لباں نال کی پڑدا پیا ہے؟ اس کیا کہ بے شک میرا سارا جسم بیکار ہے، لیکن میں اپنے لباں تو اور زبان تو رب دا شکر ادا کر رہا ہوں کہ یا اللہ تیرا شکر ہے کہ تو میری زبان تے صحیح سلامت رکھی ہے نا۔ سانو رب دا ہر حال بھی شکر ادا کرنا چاہیے۔ حضرت موسیٰ علیہ السلام نے کیا کہ لب اس وجہ تو ہل رہے نے کہ تو رب دا شکر ادا کر رہے ہیں کہ ہاں۔ آپ نے کیا چل ایک گل دس، کیا زندگی میں کوئی دعا بھی منگی، کوئی حسرت، کوئی خواہش بھی ہے؟ انہیں کہا ہاں میں زندگی بھی دو خواہشاں کیتیاں سر، دو دعاواں منگیاں نے۔ پہلی دعا ہے کہ مرن تو پہلے حضرت موسیٰ نبی دا دیدار نصیب ہو جاتا ہے۔ تے پوچھ دے بھی حضرت موسیٰ علیہ السلام سن، جان دا سی، اللہ دا ولی سی، لیکن رب دی رضا دے اتے راضی سی۔ انہیں کہا پہلی دعا ہے کہ مرن تو پہلے موسیٰ نبی دا دیدار نصیب ہو، اور دوجی دعا ہے کہ اللہ دے نبی اپنے ہاتھ نال مینوں ٹھنڈا پانی پیا دے۔ ہن جنگل ویران، نہ کوئی تے شہر، نہ کوئی بستی، نہ پنڈ۔ آپ نے کہا ٹھیک ہے ٹھہر جا، توکل ہے سی نا آپ کا۔ آپ جب ایک پہاڑی دے کول گئے، آپ نے اڈی ماری، پہاڑی وچوں پانی نکلنا شروع ہوا۔ اللہ دے نبی پانی لے کے واپسی جدو آئے نے، وہ بندے دا وصال ہو گیا، وہ بندہ فوت ہو۔ حضرت موسیٰ علیہ السلام نے آ کے ویکھیا کہ بندہ فوت ہو گیا ہے، اور اے دا جڑا جسم ہے انہوں درندے پرندے نوچ رہے سن۔ آپ نے کہا کہ مولا جڑا تیرا یار ہوئے، کیا وہ دنہ تو یہ سلوک کرنا ہے؟ انہیں کہا موسیٰ کلیم آپ میری بارگاہ بھی چاہتا۔ آپ کوئے طور تے گئے، رب نے کہا کہ موسیٰ کلیم میں پردے چک دیتے نے، اپنی نگاہ ولایت دلال بے رہے۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے جدو اینج نگاہ اٹھائی، وہ بندہ جنت دے باغات دے اندر سیر کر رہا، یعنی ساریاں قربانیاں دے کے رب دی رضا حاصل۔ وہ بے نیاز ہے، وہ جدو چاہے جس ویلے بھی چاہے کسی بھی بندے جیدے نال میں اپنے رب دا شکر ادا کرتا ہوں۔ اور اللہ کا قرآن کہہ رہا ہے کہ جڑا بندہ جنہ میریاں نعمتاں دا شکر ادا کرے گا میں انیاں ہور نعمتاں انہوں عطا فرماؤں گا۔ وآخر دعوانا الحمدللہ۔